الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم على بعض درجات. مختصر حمد و صلاۃ کے بعد اللہ سبحانہ و تعالی نے اس کائنات اندر تقریباً 1,24,000 انبیاء کرام علیہ السلام مبعوث فرمائے ہیں، جنہاں دے وچوں
313 اللہ دے رسول سن، یعنی 313 ایک دے سن جنہ تے آسمان تو کوئی نہ کوئی صحیفہ، کوئی نہ کوئی کتاب ہوتی، اور آسمان تو اللہ پاک نے جڑیاں کتاباں نازل فرمائیاں، صحیفے نازل فرمائے، انہاں دی تعداد 313 ہے۔ قرآن پاک اندر تمام انبیاء کرام دے بائی نیم ذکر موجود نہیں، اور نہ ہی اللہ پاک نے قرآن پاک اندر 313 کتاباں دا نام لے کے ذکر کیتا ہے۔ البتہ اشارتاً انبیاء کرام دا ذکر اور اشارتاً تمام کتب دا ذکر موجود ہے۔ جن انبیاء کرام دا ذکر نام لے کے اللہ نے قرآن پاک اندر کیتا ہے، انہاں دی تعداد 21 تو 25 انبیاء کرام ہیں۔ حضرت آدم علیہ السلام، جناب ادریس علیہ السلام، حضرت نوح علیہ السلام، حضرت ہود علیہ السلام، حضرت صالح علیہ السلام، حضرت شعیب علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، حضرت ایوب علیہ السلام، اور حضرت لوط علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام، حضرت زکریا علیہ السلام، تقریباً 21 تو 25 انبیاء نے جنہ دا اللہ نے قرآن پاک اندر نام لے کے ذکر کیتا ہے، اور 5 کتاباں دا ذکر قرآن پاک اندر بائی نیم آیا: تورات، انجیل، زبور، صحف ابراہیم اور قرآن پاک۔ باقی 313 کتاباں اور 1,24,000 انبیاء نے، انہاں دے وچوں 313 رسول نے، اور 313 دے وچوں اولو العزم پیغمبر رسول 5 نے۔ رسول اور نبی اندر فرق یہ ہوتا ہے کہ نبی نبا وچوں خبر دین والا، آسمان تو اللہ رب العزت جڑی خبر نبی تک پہنچاندے نے، نبی اگوں امت تک پہنچاندا ہے، انہوں نبی کہتے ہیں۔ رسول ہوتا ہے پیغام رساں، پیغام پہنچان والا، رسائل پہنچان والا، جڑا آسمان تو اللہ دی طرفوں کتاب تے ذریعے، صحیفے تے ذریعے پیغام کسی نبی تے اترے، اگوں اگے پہنچائے، انہوں رسول کہتے ہیں۔ بحیثیت مسلمان اسی تمام انبیاء کرام دی عزت کرنے ہاں، احترام کرنے ہاں، عقیدت کرنے ہاں، محبت کرنے ہاں، اور انہاں دی تعلیمات تے عمل بھی کرنے ہاں، اور اسی انہاں تے ایمان بھی رکھنے ہاں، اور بحیثیت مسلمان اور بحیثیت امت محمدیہ صلی اللہ علیہ وسلم دی بنیاد تے اسی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دا احترام بھی کرنے ہاں، عزت بھی کرنے ہاں، عقیدت بھی کرنے ہاں، پیار بھی کرنے ہاں، اور انہاں تے ایمان بھی رکھنے ہاں، اور ایمان دے نال نال انہاں دی شریعت تے اسی عمل بھی کرنے ہاں، کیونکہ اسی انہاں دے امتی ہاں۔ تو میرے محترم بھائیو، سارے انبیاء کرام دا اگر ذکر کیتا جائے تو دلی بڑا وقت چاہیے، تو میں چند ایک انبیاء کرام دا ذکر تواڈے سامنے کرنا چاہنا، اور یہ انبیاء جڑے کسے اللہ نے قرآن پاک کے اندر ذکر کیتے ہیں، یہ ایویں نہیں کیتے،
کہ سن کے ٹر گئے، سبحان اللہ کہہ کے ٹر گئے، واہ واہ کہہ کے ٹر گئے، بلے بلے کر کے ٹر گئے، نہ۔ ہر نبی دی زندگی دا جڑا بھی پہلو اللہ نے قرآن پاک کے اندر ذکر کیتا ہے وہ دے تو سانو کوئی نہ کوئی سبق ملتا ہے۔ مثلا حضرت یونس علیہ السلام اللہ دی زمین تے جناب اس وقت لاک ڈاؤن چلدا پیا، لیکن یاد رکھو سب تو بڑا لاک ڈاؤن حضرت یونس علیہ السلام نے برداشت کیتا، جنہ واسطے دنیا بھی اندھیرے اندر ٹر گئی، چند سورج بھی مک گئے، زمین تو بھی تھلے، پانی تو بھی تھلے، اور پھر جناب ایک مچھلی دے پیٹ اندر کئیاں اندھیریاں دے وچ رب دا پیغمبر تے حضرت یونس علیہ السلام نے اتنے بڑے لاک ڈاؤن دے اندر کی کیتا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ سانو بھی یہ دعا کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ بہرحال میں ایک مثال دیتی ہے کہ ہر نبی کا قصہ کوئی نہ کوئی سبق رکھتا ہے، وہ ہر موقع تے سانو دے تو سبق حاصل کرنا چاہیے۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے کو دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تو سانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض، فرمایا کائنات دے لوگوں ساڑھے نبی تے رسول نے اسی بعد نبیاں تے رسولانو بارو تے فضیلت عطا فرمائیے، اور فرمایا منہم من کلم اللہ، بعض جدے نے جنہ دن اللہ پاک نے کلام کیتا، اللہ پاک نے گفتگو فرمائی، اور بعد نو اللہ پاک نے درجات اندر بلندی عطا فرمائی۔ حضرات محترم، قرآن مقدس دی روشنی دی اندر تمام انبیاء کرام دے متعلق 5 گلاں ثابت ہوندیاں نے۔ 5 گلاں کیڑیاں کیڑیاں؟ سب تو پہلی گل تے غور کرنا، اللہ دی زمین تے جڑا بھی نبی آیا، اللہ دی زمین تے جڑا بھی پیغمبر آیا، اللہ دی زمین تے جڑا بھی رسول آیا، مرداں وچوں آیا عورتاں وچوں نہیں آیا۔ خالق کائنات فرماندے نے، فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا رجالا نوحی الیہ، فرمایا کائنات دے لوگوں اسیاں جننے بھی دنیا تے رسول بھیجے، پیغمبر بھیجے، نبی بھیجے، ہر پیغمبر مرداں وچوں آیا، ہر رسول مرداں وچوں آیا، ہر اللہ دا نبی بندیاں دے وچوں آیا۔ اللہ عورتاں وچوں کیوں نہیں آیا؟ اس واسطے کہ اللہ پاک نے عورت کو صرف نازک پیدا فرمایا ہے۔ اللہ پاک نے عورت دے جسم دی وضاحت دی بنائیے، اگر عورت کھلا دین دی تبلیغ کرے گی نا تے لوگ تبلیغ تو فائدہ گھٹ اٹھان گے، فتنے زیادہ مبتلا ہو جان گے۔ تائیں اللہ پاک نے ادا نام عورت رکھیا، عورت رکھیا۔ عورت دا معنی عربی دے اندر کیا ہے؟ عورت دا معنی چھپی ہوئی چیز ہے، عورت دا معنی لکی ہوئی چیز ہے، عورت دا معنی خفیہ چیز ہے، عورت دا معنی دسدا ہے یہ لوکاں نوں وکھان والی شے نہیں، چھپان والی چیز ہے۔ اللہ عورت دا معنی پردہ ہے، اسلام گواہی تیرے آئے، عورت نوں رکھو پردے وچ، اے قرآن دعائی تیرے آئے،
پردہ نہیں ہونا چاہیے، اے شور سنائی تیرے آئے، میں مرد دے توش پتوش چلاں گی، اے عورت رٹ لگا رہی ہے، مینوں کہندے نے چپ کر بولی نہ، اے قوم ترقی تے جا رہی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ کئیاں بیویاں کوشش بھی کی تھی، نبی پاک علیہ السلام کے دور کے بعد آپ جب دنیا سے تشریف لے گئے تو کچھ مرد تھے جنہوں نے نبوت کا جھوٹا اعلان کیا، اور کچھ عورتیں بھی تھیں وہ بھی نبوت کے دعویدار بن بیٹھی۔ اللہ اکبر، اللہ۔ بہرحال نبی جیڑا بھی آیا ہے ہم مردہ وچوں آیا ہے، عورتاں وچوں نہیں آیا۔ پہلا مسئلہ ہے ثابت ہوتا ہے، تے دوسرا کیڑا ہے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ حضرات دی وقار قرآن پاک کی روشنی دے وچوں دوسرا مسئلہ ہے ثابت ہوتا ہے، اللہ دا جیڑا بھی نبی آیا، اللہ دا جیڑا بھی رسول تے پیغمبر آیا، وہ جس قوم وچوں آیا اس قوم دی زبان وچوں آیا، اس قوم دی زبان والا بن کے آیا۔ اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا بلسان قومه، فرمایا سی ہر رسول نو انہاں دی قوم دی زبان وچ رسول بنا کے بھیجیا، انہاں دی لینگویج دے وچ نبی بنا کے بھیجیا۔ اللہ اکبر، اللہ۔ تیسرا مسئلہ حضرات دی وقار، اللہ دا جڑا بھی پیغمبر آیا، اللہ دا جڑا بھی رسول زمین تے آیا، وہ اللہ دے حکم دا پابند بن کے آیا، اللہ دے آرڈر دا پابند بن کے آیا۔ مولا کریم فرماندے نے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا لیطاع باذن اللہ۔ اکبر، اللہ فرمایا سویا اسی تواڈے تو پہلا جننے پیغمبر بھیجے، جننے رسول بھیجے، اسی پابند کر کے بھیجیا ہے، ساڈے حکم تے چلنا ہے، ساڈے حکم تے بولنا ہے، جو اسی کہنا ہے وہ لوکاں نوں دسنا ہے۔ اللہ نے میرے نبی نوں بھی پابند بنایا، سوڑیا تسی بھی بولنا ہے تے ساڈی مرضی دے نال۔ فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، میرا نبی جدوں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے۔ نبی پاک دے صحابی نے نام عبداللہ ہے، نبی پاک دی ہر گل لکھدے نے، ہر گل نوٹ کردے نے۔ لوگ آکھیا یار ہر گل نہ لکھیا کر، ہر گل نہ نوٹ کریا کر، وہ نہ لکھنا چھڑ دیتا۔ نبی پاک فرماندے نے عبداللہ لکھدا کوئی نہیں، سونے یاراں نے منع کر دیتا ہے۔ کدی تسی غصے دی اندر، کدی تسی خوشی دی اندر، مختلف حالتاں دے اندر ہوندے ہو، تے میرے نبی نے اپنے منہ وال اشارہ کر کے فرمایا او کتب، او کتب، او کتب، او کتب، میں جو کمان لکھدا چلا جایا کر، کیوں کس واسطے؟ اس زبان وچوں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے، حق تو علاوہ کدی کچھ نکلدا ہی کوئی نہیں ہے۔ اللہ لیطاع باذن اللہ، ہر نبی اللہ دی مرضی نال بولدا ہے، تے میرا محبوب بھی کیدی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ اللہ اللہ اللہ۔ جدو بولیا خدا تو نبی بولیا، جدو بولیا الہ تو نبی بولیا، ایک خرف بھی کولوں نہیں کدی بولیا، جدو بولیا الہ تو نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے، اور جد
اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا سونا جدو بولدا ہے کہ دی مرضی نال اللہ دی مرضی نال بولدا ہے اللہ اکبر جیڑا نبی ہوئے گا او اللہ دی مرضی نال بولے گا تے جیڑا رب دی مرضی نال بولدا ہے او چنگا ہی بولدا ہے جیڑا رب دی مرضی نال بولدا ہے او تے جیڑا کہے میں نبی ہاں تے جدوں بولے گاندی بولے سمجھ لو او نبی ہو سکدا اور رسول ہو سکدا ہے نا ایک نے روڑا پایا جی ممی نبی ہاں تے جدوں بولدا ہے کو کھاچی ماردا ہے اب مرزا غلام احمد قادیانی دیا کتاباں پڑھ کے دیکھ لو جدوں بولیا عجیب ہی بولیا ہے حضرات تیزی وقار نبیاں دیاں بولیاں انجدیاں نہیں ہوندیاں نبیاں تے بولن دا انداز انجدہ نہیں ہوندا اور نبی انج نہیں بولتے نبی بولتے نے تے موتی رول دے اللہ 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 سونا نبی اپنے جدوں کھول داسی اور رحمت موتی رول داسی او دا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار تین مسئلے تے چوتھا مسئلہ اللہ دا جڑا بھی نبی آیا اللہ دا جڑا بھی پیغمبر تے رسول آیا حضرات دی وقارو ان کو دعوت لے کے آیا ان کو پیغام لے کے آیا ان کو منہج تے مسلک لے کے آیا ہو کیڑا ہے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون ہر نبی نے آکے آکھیا عبادت کلے رب دی سجدہ کلے رب دا رکوع کلے رب دا سارا جہان کلے رب دا آرڈر کلے رب دا تصرف کلے رب دا اختیار کلے رب دا اس پوری کائنات تے کنٹرول تے قدرت کلے رب دی سبحان اللہ اللہ اکبر اللہ چار گلاں تے پنجواں مسئلہ حضرات دی وقار اللہ دی زمین تے جڑا بھی نبی آیا جڑا بھی پیغمبر آیا جڑا بھی رسول آیا اللہ پاک نو دے کولوں وعدہ لیا اللہ پاک نو پابند کیتا اور میں تیری نبوت تینوں تاں دیاں گا جے تو کملی والے دی نبوت دا اقرار کرے گا جے آمینہ دے در یتیم دی نبوت کو منے گا کتھے لکھیا قرآن اندر فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ پاک نے نبیوں دے گھڑوں وعدہ لیا ہر نبی نو پابند کیتا میرا سونا آ جائے پھر میرے سونے تے مگر لگنا ہے کملی والا آ جائے پھر میرے کملی والے تے مگر لگنا ہے آمینہ دا در یتیم آ جائے پھر سکہ کملی والے تا چلے گا اور فیصلہ باتیوں مینوں کہنا تے گا اللہ دی زمین تے جتنے پیغمبر آئے جتنے رسول آئے ایک ایک تاج پاکی آئے کملی والا زمین تے آیا دو تاج پاکی آیا ایک نبوت دا تاج پاکی آیا دوسرا ختم نبوت دا تاج پاکی آیا ایک نبوت دا تاج تے دوجا بولو ختم نبوت دا تاج اللہ اکبر اللہ میں قربان جاما ختم نبوت دا سالار آیا ختم نبوت
نبوت دا جڑا مسئلہ ہے نا یہ ہمارا بنیادی مسئلہ ہے. ختم نبوت کا عقیدہ ہمارا بنیادی عقیدہ ہے. ہم اس عقیدے پہ انشاءاللہ زندہ ہیں, زندہ رہیں گے, مریں گے تو اسی عقیدے پہ مریں گے. ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوہے نو ہے مارے آیا. اور قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکتا, میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا. اللہ اکبر اللہ. نوے 5 گلاں انبیاء دے بارے قرآن تو ثابت ہوئیاں. آئیے ہن سلسلہ شروع کریے انبیاء کرام دا انشاءاللہ. بہت جلد انشاءاللہ پورا قصص الانبیاء دا ایک سلسلہ شروع کریں گے. سارے انبیاء کرام دی زندگی تانوں سناواں گے, لیکن اج چند انبیاء کرام دا ذکر سن لو. اللہ اکبر اللہ. توجہ کرنا دراؤ حضرات ذی وقار اللہ دی زمین تے سب تو پہلے انسان دا نام جناب آدم علیہ السلام ہے. اور اللہ دی زمین تے سب تو پہلے نبی دا نام بھی حضرت آدم علیہ السلام ہے. اللہ پاک نے جناب آدم بنام دا ارادہ فرمایا. اللہ پاک نے جناب آدم تخلیق کرن دا ارادہ فرمایا. صحیح مسلم دی روایت ہے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کرتے ہیں ایک دن اللہ نے پیغمبر نے جو میرا ہاتھ پکڑیا کہ نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابو ہریرہ اللہ پاک نے ہفتے والے دن مٹی کو بنایا, اللہ پاک نے اتوار والے دن پہاڑوں کو بنایا, سوار والے دن اللہ نے درختوں کو بنایا, منگل والے دن اللہ نے بیماریاں کو بنایا, بدھ والے دن اللہ پاک نے نور کو بنایا, جمعرات والے دن اللہ پاک نے چوپایاں کو بنایا. آج والے دن یعنی جمعے والے دن اللہ پاک نے عصر دی نماز تو بعد حضرت آدم بنایا. اللہ اکبر اللہ. تے بنام تو پہلا اللہ فرشتیاں دے سامنے اعلان فرمایا انی جاعل فی الارض خلیفہ. فرمایا میں دنیا تے خلیفہ بنانا چاہنا وا. کیدا خلیفہ؟ خلیفہ کیدا ہے؟ اللہ دا نہیں. یہ بھی یاد رکھ لو مسئلہ. بعض لوگ کہتے ہیں اللہ تعالیٰ نے انسان کو اپنا خلیفہ بنایا, نائب بنایا. نہیں, اللہ دا خلیفہ کوئی نہیں, اللہ دا نائب کوئی نہیں. کیونکہ نائب دی لوڑ ہو تو ہونتے نائب دی بڑی تھا تو لوڑ پئی کردی ہے نا, لیکن نائب دی نائب دی وہ نائب, یہ نائب لفظ نائب کی ضرورت اور خلیفہ کی ضرورت تب پڑتی ہے جب اصل بندہ تھک جائے یا اک جائے یا مک جائے. 3 گلاں, یا تھک جائے یا اک جائے یا اونجی مک جائے. تے اللہ پاک جڑے نے وہ نہ تھکنا بھی کوئی نہیں, اکنا بھی کوئی نہیں, تے خاتمہ بھی کوئی نہیں. لہذا اللہ پاک کو نائب دی ضرورت کوئی نہیں, خلیفہ دی ضرورت کوئی نہیں. پھر خلیفہ کیندا خلیفہ؟ فرمایا بندہ بندیاں دا خلیفہ. فرمایا میں جدا انسان بنانا چاہنا جڑے بندے بندیاں دے خلیفہ بن گے. ایک ٹر جائے گا تے دوجا آ جائے گا, دوجا ٹر جائے گا تے تیجا آ جائے گا. اللہ پاک نے بندیاں کو بندیاں دا خلیفہ بنا کے بھیجا زمین تے. اللہ اکبر اللہ. اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو بنایا. مختلف مقامات تو مٹی نو لیا گیا, کچھ مٹی اتھوں لئی گئی, کچھ اتھوں لئی گئی. مختلف مقامات دی مٹی نو جمع کر کے اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو اپنے ہاتھ نال بنایا. اللہ فرماتے ہیں خلقت بیدیا, خلقت بیدیا, میں اپنے ہاتھ نال بندے نو تیار کیتا. تے بنام تو بعد اللہ پاک نے نماز عصر تو بعد جمعے والے دن حضرت آدم علیہ السلام اندر روح نو ڈالیا. روح کیا ہے؟ روح اللہ دا حکم ہے. کل روح من امر ربی. بڑی کوشش کیتی ہے سائنسدان لبن دی کہ روح کی چیز ہے, پر لب نہیں سکے تے لب سکدے بھی نہیں قیامت تک. کل روح من امر ربی, روح اللہ دا حکم ہے, اللہ دا آرڈر ہے. حضرت آدم علیہ السلام اندر اللہ پاک نے روح ڈالی. تے جب روح ڈالی نا تے جناب آدم نو چھینک آئی. تے حضرت آدم کہندے نے الحمدللہ. دیکھو نا
اللہ پاک نے ساڈے باپ نو بنایا چھینک آئی تے سب تو پہلا کیدی تعریف کیتی؟ اللہ سانو بھی توفیق دے دے اسی کھاندے ہوراں دا ماں گیت ہوراں دے گاندے پھرنے ہیں کھلاندا کوئی یہ تعریفاں ہوراں دیاں نہیں جڑا بنان والا ہے تعریف بھی وہ دی کرنی ہے ساڈے بابا دی عادت سمجھا گئے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا سیدنا حضرت آدم علیہ السلام نے چھینک لئی تے نال آکھیا الحمدللہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے اللہ تیریاں ثناواں تے تیریاں تعریفاں نے اس واسطے ویر جی تسی بھی الحمدللہ دا جملہ پکا لاؤنا مشکل وقت ہوئے آسانیاں ہون ہر وقت اللہ دا شکریہ ادا کریا کرو فرمایا اللہ ان شکرتم لَأَزِيدَنَّكُمْ شکر کرو گے میں تنو زیادہ عطا کرانگا شکر کرو گے میں دگنا عطا کرانگا اے اللہ جیڑی بھی خوشی دے وے شکر کریا کر اللہ جیڑی بھی خوشی اے نہیں ادھروں خوشی آ گئی ادھروں ٹول کر کے نچن لگ پیا ادھروں خوشی آ گئی ادھروں خسرے نچان لگ پیا اللہ جیڑی بھی خوشی دے وے تیرا دا شکریہ ادا کریا کرنا اللہ والا بڑی پیاری گل کرتا ہے اللہ کوئی بھی اللہ تعالیٰ خوشی دے وے شکر ادا کریا کر شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنا گھر دکھایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنا گھر دکھایا میں تو اس قابل نہ تھا اللہ اللہ مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا جام زمزم کا پلایا میں تو اس قابل نہ تھا جام زمزم کا پلایا میں تو اس کا شکریہ ادا کریا کر اللہ کو اکبر اللہ توجہ کرنا تے حضرت آدم علیہ السلام کو بنام تو بعد اللہ فرماتے نے اے میرے آدم او فرشتیاں دی جماعت کھڑی ہے جا انہاں دے کول جا انہاں دے کول جا کے انہاں نوں سلام کہنا تے جڑا جواب دینو یاد رکھنا ہے حضرت آدم علیہ السلام فرشتیاں دے قدرت سنیا دے گل سنیا دے ذرا ساڈیاں ابتداواں کی ہویاں نے ذرا سنیا دے کہ بندہ شروع کنیاں گلاں کی کردا رہیا حضرت آدم علیہ السلام کہے اے فرشتیاں دے کول جا کے حضرت آدم کہندے نے السلام علیکم ہے ساڈا باپ فرشتیاں کول گیا تے جا کے کی آکھیا السلام علیکم تے ہن اسی کی کرنے ہیلو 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 ایکسکیوز می کوئی نمستے پیا کرتا ہے کئی جوان کیڑے کیڑے لفظ پہ بولتے نے اور کئی کچھ پہ بولتے نے اور ہمارے باپ نے سب سے پہلے جو جملہ بولا تھا کسی کو ملتے وقت وہ سلام تھا السلام علیکم تے فرشتے کو کہتے ہیں وعلیکم السلام ورحمت اللہ اللہ فرماتے ہیں آدم جملے یاد کر لے آج تو لگ کے قیامت تک تیری جنی اولاد آئے گی میں ساریاں دا تحفہ سلام بنا چڑھ آئے سلام تحفہ ہے کسے دے کول جاؤ تے تحفے دے طور تے السلام علیکم آکھیا تائی میرے نبی نے فرمایا عرش السلام ہے فرمایا سلام نو عام کر دیو سلام نو عام کر دیو عرش السلام آدیاں جاندیاں سلام آکھو بہتیاں اٹھدیاں سلام آکھو کدے کوڑ لنگ دیو سلام آکھو کسے دے کوڑ جان دیو سلام آکھو تو بندے ٹرے جا رہے ہو رستے اندر کوئی چیز آگے کدھر ہو گیا پھر تو میں کٹھے ہوئے ہو سلام آکھو عرش السلام سلام نو عام کر دیو عام کر دیو عام کر دیو سونیا کنہ کو سلام آکھیے فرمایا کرے جاؤ سلام آکھو یارت جاؤ سلام آکھو کسے دے کوڑو لنگو سلام آکھو جانتا ہوئے پھر سلام آکھو نہ جانتا ہوئے پھر سلام آکھو سونیا کار بیلا ہوئے کرے بندہ ہی کوئی نہ ہوئے پھر بھی سلام آکھیے فرمایا جی گا خالی
سلام تسی کہہ دیو گے جواب واسطے اللہ فرشتے کلا چھٹے گا ہر جگہ تے سلام آکھو تسی ویلے کرتے بھی سلام آکھو گے اللہ فرشتے کلا دے اور فرمایا قیامت کی نشانیوں سے نشانی ہے قیامت کے نزدیک سلام صرف اس کو کہا جائے گا جو جانتا ہوگا اور کسی نے لوگ سلام ہی نہیں کہیں گے تے ہن جڑا آ طریقہ ہے نا دور کوئی سلام منہ بھی نہیں بول دے این جی کر اچھا تے کئی کر دے دسو بھی ہن ایک ہی ہے ایویں کہہ لنگا جا دسو یار دا ہن کی بندہ مانا لوے اے دا کی مانا کریے ایویں ٹریا جاندے لوگ دسو یار کو گل کرن والی اے سارے طریقے غلط نے زبان چ بول ہاں اشارے کدے پیا کرنا ہے اشارے کدے پیا کرنا ہے سلام کہ السلام علیکم سلام کہنا چاہیے اشارے کرنے چاہیے بولو اشارے نہیں کرنے اللہ اکبر اللہ توجہ کرنا سیدنا حضرت آدم علیہ السلام نے سلام کیا اللہ اکبر اللہ میں قربان جاواں کہ اللہ پاک نے فرشتوں کو پہلے سمجھایا ہوا سی نا فرشتوں میں اپنا بندہ بناواں گا آدم بناواں گا جدوں تواڈے کول آوے تے تسی اونوں سجدہ کرنا ہے سیدنا حضرت آدم علیہ السلام کو اللہ نے بنا دیتا اللہ پاک نے 60 ہاتھ قد بنایا حضرت آدم علیہ السلام دا یعنی 60 ہاتھ لمبے سن تے 7 ہاتھ چوڑے سن اللہ اکبر حضرت آدم علیہ السلام اور نبی پاک نے فرمایا جنت وچ بھی تہاڈا یہی قد ہوئے گا جنت اندر بھی اللہ تمہیں کا عطا فرمائے گا سبحان اللہ اللہ اکبر اللہ فرشتوں کو آکھیا سجدہ کرو سارے سجدہ کیتا فسجد الملائکہ سارے فرشتوں سجدہ کیتا الا ابلیس ابلیس منکر گیا ابلیس نے آکھیا میں کوئی سجدہ کرنا اللہ پاک نے فرمایا فخرج منھا نکل جا مردود ہے تو اللہ پاک نے اپنے در وچوں تے اپنی سرکار وچوں کڈ دیتا او تو دشمنی شروع ہوئی شیطان دی تے جناب انسان دی اج تک دشمنی چلتی جا رہی ہے اج تک جناب آدم دی اولاد نال شیطان دشمنی کردا جا رہی ہے اللہ اکبر اللہ اور قرآن پاک اندر لکھیا ہے ایک دن جناب انسانی شکل بن کے آیا تے آ کے جناب آدم علیہ السلام نو کہن لگا اے جڑا درخت ہے نا جے تو اللہ پاک نے تانوں منع کر دیتا ہے شجرے ممنوع اگر درخت دا پھل کھا لو گے نا تسی پکے پکے نوری بن جاؤ گے پکے پکے رہن لگ جاؤ گے انساناں نو نوری بناون دا آئیڈیا سب تو پہلے شیطان نے کڈیا سب تو پہلے شیطان نے آکھیا انسان نو نوری کیویں بنانا ہے اللہ اکبر نے کی کیتا اونے قسماں چکیاں میں قسماں پیا چکنا وا میں قسماں پیا چکنا وا کہ کھا لو گے تے تہاڈا فائدہ ہوئے گا حضرت آدم علیہ السلام و سیدہ حوا تے ماں حوا اللہ نے کیویں پیدا کیتا ہے صحیح مسلم دے اندر روایت آندی ہے اللہ پاک نے جناب آدم علیہ السلام دی کھبی پسڑی دے وچوں سیدہ حوا علیہ الرحمہ نو پیدا فرمایا اور نبی پاک فرماندے نے چونکہ اللہ پاک نے عورت نو جناب پسڑی جو پیدا کیتا ہے تے پسڑی دی ڈنگی ہوندی ہے تے پسڑی دا ایک بندہ کڈ نہیں سکدا پر ایسے طریقے نال اگر عورت دے اندر کوئی کمی ہوے نا وہ بندہ دور نہیں کر سکدا ختم نہیں کر سکدا فرمایا گزارے والا بندہ کیڑا ہے پسڑی نو سیدھا کرنا چاہو گے ٹوٹ جائے گی عورت کو سیدھا کرنا چاہو گے بگڑ جائے گی اس واسطے عقل مند بندہ ہوئے جڑا صبر نال گزارا کر لوے ہے کہ نہیں گل پسڑی سیدھی تے نہیں نہ ہوندی ایویں جڑا وال ونگا وہ نکلدا کوئی تو گل بنی ہوئی ہے نا بندہ غلطی کر لے نا تو معافی منگے تو بندہ کہندا جی میری غلطی سے مینوں معاف کر دے تے عورت کی کہندی ہے چلو میں معافی مانگ لینی ہاں ویسے غلطی تہاڈی سی ہے غلطی انہیں نہیں اپنی اللہ اکبر فرمایا ٹیڑا پن جا نہیں سکتا اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ پھڑ کھا لیا جنت دے وچوں جناب پھڑ جڑا کھاندے گئے اللہ اکبر اللہ جنت چوں نکال دیتے گئے اللہ دا قرآن کہندا فتافیکا یکسفان علیہما من برک الجنہ جنت دے پتیاں دے اپنے وجود نو کنجن لگ پے ٹکن لگ پے اللہ پاک نے آکھا اہبتو
چلے جاؤ. اللہ پاک نے زمین تے اتار دیتا. حضرت آدم بھی روندے رہے کئی سال, سیدہ حوا بھی روندیاں رہیاں کئی سال. اللہ پاک دے کول معافیاں مانگدیاں رہیاں, اللہ پاک دے کول مغفرت طلب کردے رہے. پھر اللہ پاک نے نازل فرمایا قرآن, فرمایا فتلقى آدم من ربه کلمات. قربان جاواں معافی دے طریقے بھی آپ پیا سکھاندا ہے. ناراض ہو جاندا ہے پھر راضی ہون دے ول بھی آپ بھی سکھاندا ہے. میریو بندیو میں تواڈے تے ناراض ہاں, مینوں منانا جے تے انج کرو میں من جاواں گا, انج کرو تے میں راضی ہو جاواں گا. سبحان اللہ کتنا پیارا بادشاہ ہے, سبحان اللہ کتنا پیار کرنے والا بادشاہ ہے. فرمایا آدم میں پڑھو نا میں راضی ہو جاواں گا. تے حضرت آدم علیہ السلام تے ماں حوا پڑھ لگ پے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ اکبر اللہ. اور پتہ لگا ہمارے باپ آدم علیہ السلام اللہ کی زمین تے آن والا پہلا انسان, اللہ کی زمین تے آن والا پہلا بندہ, اللہ کی زمین تے آن والے پہلے نبی نے مشکل دے وقت کنوں پکاریا؟ اللہ نو پکاریا. تے اسی کیوں نہیں اللہ نو پکار دے؟ کدی اس در کدی اس در, کدی در بدر, کدی ادھر کدی ادھر نہیں. جنہیں تیرے رب نے جناب جس مالک نے جنہیں تیرے باپ نے پکاریا جناب حضرت آدم علیہ السلام نے اللہ نو, تو بھی اللہ نو پکاریا کر. اللہ کیونکہ ساری دنیا محتاج اس رب دی گے. اللہ والا کہتا ہے محتاج رب دی ہے ساری خدائی, محتاج رب دی ہے ساری خدائی, اور رب سب دی کردا جے حاجت روائی. محتاج رب دی آدم نو جنت تو کھلیا زمین تے, آدم نو جنت تو کھلیا زمین تے, کر کر کے سجدے نشان پہ جبھی تے. پھر رب نے آدم نو معافی عطائی, پھر رب نے آدم نو معافی عطائی, اور رب سب دی کردا تے حاجت روائی. محتاج رب دی اللہ اللہ اللہ. خالق کائنات دا قرآن سنیے, فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ اکبر اللہ. توجہ کرنا, حضرات تیزی وقار قار کرتے جانا دراؤ. سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ تعالیٰ نے کثیر اولاد عطا فرمائی, کثیر اولاد عطا فرمائی. مفسرین نے مختلف روایات پیش کی دیا ونادی اولاد دے متعلق, لیکن تین بیٹی حضرت آدم علیہ السلام دے جنہ دے نام معروف نے. ایک دا نام قابیل ہے, ایک دا نام حابیل ہے, اور ایک بیٹے دا نام جناب شیس علیہ السلام ہے. اللہ اکبر اللہ میں قربان جاواں. سیدنا حضرت آدم علیہ السلام نے اللہ دی زمین تے 940 سال دی عمر پائی یا 936 سال دی عمر. جناب آدم علیہ السلام اللہ دی زمین تے زندہ رکھے, اور پھر جناب آدم علیہ السلام دنیا کو تشریف لے گئے. 940 سال دی عمر پان تو بعد طبقات ابن صاحب دی حوالے دے نال حضرت آدم علیہ السلام دی وفات سری لنکا دے علاقے دے اندر ہوئی گئے. ایک پہاڑ جدا نام نور پہاڑ ہے, وہ پہاڑ دے اوتے جناب آدم علیہ السلام وفات پا گئے. اللہ دی
زمین تو تشریف لے کر کے چلے گئے اللہ طبقہ ابن سعد دی حوالے نال حضرت آدم علیہ السلام دا جنازہ انہاں دے بیٹے جناب شیس علیہ السلام نے پڑھایا اللہ اکبر اللہ جناب شیس بھی اللہ دے نبی بنے تو بیٹے کا قابیل تے کا حابیل اللہ دا نیک بندہ تے قابیل برا بندہ دونوں نے اللہ دے رستے دے اندر قربانی کی تھی قابیل بھی قربانی کر دیا تے حابیل بھی قربانی کر دیا اللہ پاک نے حابیل دی قربانی کو قبول فرمایا تے قابیل دی قربانی اللہ پاک نے قبول نہیں کی تھی اصل وچ وجہ بڑی حضرت حابیل نے سونا جانور اللہ دے رستے دے اندر قربان کیتا قابیل نے ماڑا جا جانور قربان کئیاں بندیاں نوں عادت ہوندی ہے اور جناب خسریاں تو سٹنے ہون تے نویں نوٹ کنجریاں تو سٹنے ہون تے نویں نوٹ تے جدوں اللہ دے رستے وچ دینے ہون تے پھر ساریاں پہلے اے جیب چیک کردا ہے پھر جناب اے جیب چیک کردا ہے پھر ایک ہور جیب بنائیے پھر وہ چیک کردا ہے تے پھر کئیدا کچھ بھی ہتھ پا کے پرانا سرانا کسے نہ کم دا پاٹا پھٹیا دساں دا نوٹ لو جی اللہ دے رستے دے اندر لے لو اور رب جن نے اینا کچھ دیتا ہے وہ تے رات 10 روپے دینے تو بھی ٹوٹے تے پھٹے تے پرانے جا اے کئیاں بندیاں دی عادت ہوندی ہے اللہ اکبر اللہ کبیر نے بھی نہیں کیتا پرانا جانور اللہ دے نا پرانا تے جانور اللہ دے رستے دے اندر تے جناب قسم راجیا اور جناب ماڑا نسیڑا جا جانور کیتا انہاں دناں دے اندر گوشت کھان دا طریقہ تے نہیں زندہ البتہ طریقہ ایسی کہ محدثین فرماتے نے مفسرین فرماتے نے آکان دی جڑا گوشت جلا دیتا جاندا قبول ہو جاندا جناب حبیب دی قربانی اللہ پاک نے قبول کر لئی کبیر نو حسد آ گیا غصہ آ گیا انہیں آکھا میری قربانی قبول کیوں نہیں ہوئی انہیں غصے دے اندر آ کے جناب حبیب نو قتل کر دیتا جناب حبیب دا خون کر دیتا اللہ پاک فرماتے نے قتل کرن تو بعد ہن پتہ نہیں لگتا نواں نواں بندہ مریا اللہ دی زمین تے اے رب دی زمین تے پہلا قتل ہویا پہلا قتل رب دی زمین تے ہویا اور اے بھی پتہ لگا اللہ دی زمین تے سب تو پہلا قتل کس وجہ تو ہویا حسد دی وجہ تو ہویا پہلا قتل اللہ کی زمین تے حسد دی وجہ تو ہویا اور بھرا نے بھرا مار دیتا سکے بھرا نے بھرا مار دیتا حسد بھراواں کولوں بھرا مروائے حسد بھراواں کولوں بھرا نوں کھوج سٹائے حسد بھراواں کولوں بھرا نوں باپ دی گود وچوں چھوائے اوے حسد بھراواں دے بچے اغوا کروائے اوے حسد بندے کولوں جادو ٹوڑے کروائے اللہ کولوں دعا کریا کر اللہ حسد دی گندی لعنت کو محفوظ فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اور اپنے برا دی جناب ڈیڈ باڈی لے کے پھردا کرنا کی گئے اللہ فرماندے نے ایک کبے نو بھیجیا فبعث اللہ غرابا اس کبے نے دوسرے کبے نو ماریا انہیں جناب اپنے پنجیاں دے نال ٹویا کڈیا تے وچ پا لیا یہ سارا منظر ویکھدا پیا ہے انہیں بھی پھر ہندی کیتا اپنے بھائی نو زمین اندر دفن کر دیتا اللہ اکبر دفن دا سلسلہ اللہ پاک نے جب بندے نو سکھایا ایک اللہ پاک نے میت کو دفن کرن دا طریقہ انسانوں کو بھی دے طریقے سمجھایا اللہ اکبر اللہ حضرات دی وقار جناب آدم علیہ السلام تو بعد جناب شیس علیہ السلام اللہ دے پیغمبر بنے اللہ دے نبی بنے اللہ دی زمین تے بعد نصیحت کرتے رہے اور جناب شیس علیہ السلام تو بعد حضرت ادریس علیہ السلام اللہ دے نبی بنے اللہ دے پیغمبر بنے رسول بنے اور قرآن پاک اندر جناب آدم علیہ السلام دا ذکر تقریباً 25 مقامات تے جناب شیس علیہ السلام دا ذکر قرآن اندر نہیں البتہ جناب ادریس علیہ السلام دا ذکر ہے قرآن پاک اندر 2 مقامات دی اللہ پاک نے فرمایا حضرت ادریس علیہ السلام دے متعلق اللہ فرماتے ہیں فرفعناہ مکانا علیہ اسی اپنے پیغمبر ادریس نو اونچی مقام تے اٹھایا بلند مرتبہ عطا فرمایا اور مفسرین فرماتے ہیں تبقات ابن سعد اندر لکھیا ہے جناب ادریس علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر نے جنہ سب تو پہلا لکڑی
دا قلم بنایا اور لکڑی دا قلم بنا کچھ نہ لکھن دا سلسلہ شروع فرمایا. اللہ اکبر اللہ میں قربان جاواں. اور مفسرین فرماتے ہیں حضرت ادریس علیہ السلام اللہ دے پہلے پیغمبر نے جنہاں نے اللہ دی زمین تے درزیاں دا کام کیتا. اللہ دی زمین تے کپڑے ٹانکن دا کام حضرت ادریس علیہ السلام نے کیتا. ویسے تے اللہ دا ہر پیغمبر تے ہر رسول جڑا ہے نا ہر نبی بکریاں چراندا رہیا ہے. اللہ دا ہر پیغمبر بکریاں چراندا رہیا ہے. اللہ دا ہر رسول بکریاں چراندا رہیا ہے. نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرے صحابیوں ایک دن اللہ دے پیغمبر تے نبی پاک دے یار جاندے پہنے پیڑو دے جناب پھڑ صحابہ توڑن لگ پے. میرے نبی فرماتے ہیں جڑے پیڑو دے جناب کالے کالے جناب پھڑ ہونا او توڑنا وہ زیادہ چنگے ہوندے نے. صحابہ کہندے نے سونیا تانوں کیویں پتہ ہے اس گل دا؟ میرے آقا فرماتے ہیں میں بکریاں چرایا کردا ساں تے میں پیڑو دے پھڑ توڑ کے کھایا کردا ساں. حضرت جناب نبی پاک علیہ السلام صحابہ دا کردے نے سونیا تسی بکران ہوئے نا تسی بکریاں چران دے رہے ہو. فرمایا کلا میں نہیں چران دا رہا اللہ دا ہر نبی بکریاں چران دا رہا ہے. اللہ دا ہر پیغمبر بکریاں چران دا رہا ہے. اللہ دا ہر رسول بکریاں چران دا رہا. سبحان اللہ. انہیں تو علاوہ جناب ادریس نے کپڑیاں نسین دا کام شروع کیتا اور لکھیا ہے تفسیر اندر حضرت ادریس علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر سننا. ایک ٹانکا نام دے سن تے کہندے سن الحمدللہ. پھر ٹانکا نام دے سن تے کہندے سن سبحان اللہ. پھر ٹانکا نام دے سن تے کہندے سن اللہ اکبر. درزیا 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 تیرا کام کیڈا چنگا ہے. دیکھنا تیرا پیشہ جناب ادریس نال ملدا ہے لیکن تو نالے کپڑے سینا ہے نالے نصیبوں سننا ہے. نالے کپڑے سینا ہے نالے گانے سننا ہے. نالے جناب کپڑے سینا ہے نالے دیاں کجریاں دے گانے سننا ہے. دیکھ جتوں تیرا کام شروع ہویا ہے او نبی کیڈا چنگا او نبی کیڈا پیارا. ادھروں ٹانکے لگدے پے نے ادھروں اللہ دا ذکر ہوندا پیا ہے. ادھروں کپڑے سلائی ہوندے پے نے ادھروں اللہ دا ذکر ہوندا پیا ہے. شاید میری مجلس کے اندر اج کوئی درزی جدا بیٹھا ہوے جڑا گل سمجھ لوے کہ میں بھی اج تو بعد گانے نہیں سننے کیونکہ جتوں ساڈا کام شروع ہویا ہے وہ اللہ دا نبی تے اللہ دا ذکر کر دے تے میں گانے کیوں سننا ہاں. اللہ اکبر اللہ میں قربان جاواں. جناب ادریس علیہ السلام تو بعد حضرت نوح علیہ السلام اللہ دے نبی آئے. حضرت نوح پیغمبر نے جڑے پہلے رسول آئے. اس تو پہلا اللہ دی زمین تے رسول کوئی نہیں آیا یعنی صاحب شریعت نبی کوئی نہیں آیا جدے تے آسمان تے کتاب یا صحیفہ اتریا ہوے. وہ سب تو پہلا نبی حضرت نوح علیہ السلام آئے. اللہ اکبر. اور حضرت نوح علیہ السلام جڑے نے انہاں دے جناب پردادے دا نام حضرت ادریس ہے یعنی حضرت ادریس انہاں دے پردادے لگدے نے. حضرت نوح علیہ السلام اللہ دی زمین تے رسول بن کے آئے اور جناب نوح علیہ السلام تو لگ کے حضرت آدم علیہ السلام دا زمانہ تقریباً 5000 سال دا زمانہ ہے. اس اندر نبی تے نکے نکے آتے رہے لیکن پہلے رسول حضرت نوح علیہ السلام آئے. اللہ پاک نے قرآن پاک اندر حضرت نوح علیہ السلام کا ذکر تقریباً 43 مقامات تے کیتا اور باقاعدہ قرآن پاک اندر اللہ نے انہاں دے نام دی ایک سورت دا نزول فرمایا. بعد مفسرین فرماتے ہیں حضرت نوح دا اصل نام نوح نہیں سی نام کوئی اور سی لیکن اپنی قوم دے غم اندر اپنی قوم دعوت دیاں اپنی قوم نو تبلیغ کر دیاں رویا بڑا کر دے سنتا نوح نام پہ گیا. لیکن چونکہ اللہ پاک نے نوح رکھی ہے لہذا سی بھی انہاں دا نام نوح ہی کہاں گے نا. اور فرماتے کی نے رب انی دعوت قومی لیلا و نہارا. اللہ سونے میں اپنی قوم نو دن بھی تبلیغ کردا رہا اللہ میں اپنی قوم نو رات بھی تبلیغ کردا رہا ہوں. اور لکھیا ہے کتاباں دے اندر صحیح سند نال حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو 950 سال تک تبلیغ کی تھی. ایس میری مجلس اندر اگر کوئی خطیب بیٹھا ہے اسی گھبرا جانے ہاں اسی پریشان ہو جانے ہاں اسی ایک دن دی تقریر تو گھبرا جانے ہاں ایک دن دی رات تو پریشان ہو جانے ہاں 10 سال تبلیغ کر کے اسی مولوی گھبرا جانے
رہے ہیں، گھبرایا نہ کرو، پریشان نہ ہویا کرو۔ اللہ دا نبی گزریا ہے جڑا 900 سال دین سناتا رہا، بلکہ میں کتاب اندر پڑھی ہے حضرت نوح رو رو کے دین سنا کر دے، اللہ دے رستے تے آ جاؤ، حتیٰ کہ کون ایڈی گندی ہے، حضرت نوح علیہ السلام دے کوڑوں دی لنگ دے سن تے کنا چنگڑیاں دے رہے سن، کتے نوح نبی دی آواز ساڈے کان وچ نہ پہ جائے، نوح نبی دا پکارا ساڈے کان وچ نہ پہ جائے۔ اتنی نفرت کر دی رہی قوم جناب نوح علیہ السلام تو، لیکن نوح پیغمبر گھبرائے کوئی نہیں، نوح پیغمبر پریشان ہوئے کوئی نہیں، 950 سال اللہ دا دین سنا دے رہے۔ حضرت نوح علیہ السلام دی زندگی دا واقعہ میرے واسطے خصوصی نصیحت ہے، میری مجلس اندر بیٹھنے والے علماء واسطے خصوصی نصیحت ہے۔ اگر کوئی مقتدی پریشان کرے گھبرانا نہیں چاہیے، اگر کوئی تہاڈی بات تے کلمہ سیدھے رستے تے نہ ہے تے گھبرانا نہیں چاہیے۔ اور ضروری نہیں کہ ایک تقریر اندر ہی بندہ سارے کلمہ پڑھائے سارے سیدھی ہو جان، اس چیز نال قرض نہیں، ہدایت اللہ دے ذمہ ہے، بیان کرنا ساڈے ذمہ ہے، تو بیان کرتا جا، مدد کائنات دا رب کرتا جائے گا، تیرے ذمہ تبلیغ کرنا ہے۔ اگر کوئی مقتدی پیڑا بھی ہوئے، اگر کوئی مقتدی تانا بھی دے، اگر کوئی مقتدی مندہ بھی کہے، در گزر کریا کر، بلکہ میں کہا کرنا معلم نو چاہیے اپنے سینے چے قبرستان بنا لے، اس قبرستان اندر مقتدیاں دیاں گلاں دفن کر لیا کر، چھپا لیا کر گلاں، لکا لیا کر گلاں، اللہ دا دین سنایا کر، سناتیاں زندگی دی شام ہی ہو جائے تے کوئی گل نہیں۔ حضرت نوح پیغمبر نے 950 سال دین سنایا، بندے پھر بھی نہ سمجھے، بندے پھر بھی سیدھے رستے تے نہ آئے۔ ضروری نہیں کہ بندہ جناب مسجداں بھریاں ہون تے پھر ہی بڑا مولوی ہوندا ہے، اے نوح نبی ہے 950 سال بعد پیا کر دے تے بندے کوئی نہیں، مسلمان کوئی نہیں، سیدھے رستے تے آن والے کوئی نہیں۔ دیکھی حضرت نوح علیہ السلام اللہ دے نبی نہیں سن، اللہ دے رسول نہیں سن، رسول سن۔ روڑا اے وے کہ اے اللہ دے واسندر ہدایت دینی ہے کہ نہیں دینی، بندے دے واسندر حضرت نو 950 سال بعد کیتی، آدھا پتر بھی نہیں آیا سیدھے رستے تے۔ نوح علیہ السلام دا بیٹا کنان مشرک پکا کافر ہے، مسلمان ہی نہیں ہے۔ اللہ کو اکبر، اللہ کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہویا، تے اللہ پاک کی طرف آڈرایا نوح پیغمبر پاسوں روڑے موگ گئے، بڑے جی کر کشتی بناؤ۔ حضرت نوح علیہ السلام کشتی بنان لگ پہ، کشتی بنان لگ پہ، 2 منزلہ کشتی۔ اس وجہ تو دنیا دے ہر مذہب دے اندر حضرت نوح علیہ السلام دا ذکر ملتا ہے، کیونکہ آپ نے سب تو پہلا شپ تیار کی تھی، اللہ دی زمین تے سب تو پہلا کشتی دے موجد بڑے حضرت نوح علیہ السلام ہے۔ اللہ کو اکبر 50 ہاتھ اونچی کشتی، اور کائنات دے لوگوں 300 ہاتھ لمبی کشتی، 30 ہاتھ چوڑی کشتی حضرت نوح علیہ السلام نے بنائی، جنیاں 2 منزلہ بنائیاں، اور جناب وہ جنگ لوگاں نو جمع کیتا، تے جدو جناب دے لوگ کشتی بنا دے سن تے قوم دے لوگ ہس دے سن، کہتے سن نوح کہڑے کم پیا کردا، پانی پین نہیں لبدا، ایک کشتی پیا بنا دا ہے، ہس دے رہندے، آخر اللہ دا عذاب آیا، فرمایا اللہ فرماتے نے حتی اذا جاء امرنا وفارت تنور، جس تنور وچ اگ نکل دی سی اس تنور وچوں بھی پانی نکل آیا، اتوں جناب زمین تو آسمان تو پانی ہو گیا، 6 مہینے تک پانی دا طوفان چلتا رہا، 6 مہینے تک۔ مفسر فرماتے نے یہ اللہ دی زمین تے پانی دا سب تو بڑا طوفان آیا ہے، میرا پوری دنیا تے پھیلیا تے لوگ گندے کرک ہو گئے، صرف وہ بچے جڑے کشتی کے اندر سوار ہو گئے۔ حضرت نوح پیغمبر دا بیٹا بھی ڈوبدا پیا ہے، تے دیکھ کر کے ریان نہ کیا تے آواز مار کے کہتے ہیں اللہ میرے پتر نو بچا دے، میرا بیٹا تے میرے آل وچوں ہے، فرمایا نہ میرے تو نبی تیرا بیٹا تیرے آل وچوں کوئی نہیں، آل وچوں اے جدیا مال چنگے ہوان، تے جے دوبارہ اپنے بیٹے دے بارے گل کرے گا تے میں بڑا سختی نال پیش آواں گا۔ حضرت ذی وقار پتہ لگا گل نسبتاں نال نہیں بندی، گل عملاں نال بندی ہے، گل گدیاں نال نہیں بندی، گل نسبتاں نال نہیں، گل بندی ہے اعمال نال۔
تے جے نسبتاں نال بندی ہوندی تے نوح نبی اپنے بیٹے نو نال لے کے جاندے اعمال کیجئے اللہ مینوں اور تانوں نیک صالح اعمال کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین